کہ جدوں کھوہ سنگتاں دے واہندے ہن، اے جدوں کھوہ بختاں دے واہندے ہن، سنگتاں دی صندل بار دے وچ۔ قاسم بھائی، جدوں کھوہ بختاں دے واہندے ہن، سنگتاں دی صندل بار دے وچ، میری آمد سن کے ہتھ بنھ کے کھلے راہنے سجن قطار دے وچ۔ میری آمد سن کے ہتھ بنھ کے کھلے راہنے سجن قطار دے وچ۔ اور آئے یکدم زلزلے غربت دے، میرے بختاں، میرے راز، آئے یکدم زلزلے غربت دے، میرے راز نصیب دے شہر دے وچ۔ جنہاں ہاڑ اچ ٹھڈیاں چھاؤں دتیاں، اوہ سک گئے شجر۔ اوہ جنہاں ہاڑ اچ ٹھڈیاں چھاؤں دتیاں، اوہ سک گئے شجر بہار دے وچ۔ جنہاں ہاڑ چ ٹھڈیاں چھاؤں دتیاں، اوہ سک گئے شجر بہار دے وچ۔ اور اک ہور نواں دوہڑا کہ بھاویں شغل توں آیاں جی آیاں، میرے واسطے بدل تاریخ۔ بھاویں شغل توں آیاں جی آیاں، میرے واسطے بدل تاریخ آیا ایں۔ او میرے درد ونڈاون آیا ایں یا سنن غریب دی چیک آیا ایں۔ اور جیہڑی چھکی یا پتھر تے روسیاں دی، جے راز مٹا کے لیک آیا ایں۔ بھاویں دیگر آیا ایں، کوئی گل نہیں، میرے واسطے ہن وی ٹھیک۔ بھاویں دیگر آیا ایں، کوئی گل نہیں، میرے واسطے ہن وی ٹھیک آیا ایں۔ اور اک ہور نواں دوہڑا اے کہ جدوں پھٹ گئے خون بلپیاں دے، منٹھار تے شکوہ کی کرنا۔ جدوں پھٹ گئے خون بلپیاں دے، منٹھار تے شکوہ کی کریے؟ ڈاکو گھر دے راز لٹیندے رہے، چودھار تے شکوہ کی کریے؟ توں پلیا ماحول خراب وچ ہے، کردار تے شکوہ کی کریے؟ ہو جدوں رعیت وی اگلی رعیت نہیں رہی، سردار تے شکوہ کی؟ جدوں رعیت وی اگلی رعیت نہیں رہی، سردار تے شکوہ کی کریے؟ کیوں کہ پھل عدن دے راز لاوارث ہو گئے، جدوں خار معیاری رہے نہیں۔ پھل عدن دے راز لاوارث ہو گئے، جدوں خار معیاری رہے نہیں۔ گھٹ قدر گئے لجپالیاں دے، کردار معیاری رہے نہیں۔ اور پئے کال گئے خودداریاں دے، خوددار معیاری رہے نہیں۔ کجھ رعیت وی با اعتبار نہیں رہی، سردار معیاری رہے۔ کجھ رعیت وی با اعتبار نہیں رہی، سردار معیاری رہے نہیں۔ اور اساں ہک دیدار دی اکھیاں دے محفوظ خزانے راجے۔ اساں ہک دیدار تے اکھیاں دے محفوظ خزانے لا چھوڑے، راتاں دی نیندر لا چھوڑی، سارے خواب سوانے لا چھوڑے۔ اور اساں ہک ملاقات دے لالچ وچ کئی راز زمانے لا چھوڑے۔ انہاں لکھ کے خط مجبوریاں دے سانوں روز بہانے لا چھوڑے۔ اور بھائی واجد، دو تن شعر کہ میرا کچا گھر دریا دی کندھی تے۔ فیض صاحب، سب توں اجازت لیندے ہویا۔ قاسم بھائی، میرا کچا گھر دریا دی کندھی تے، مینوں لگدا اے ڈر دریا دی کندھی۔ میرا کچا گھر دریا دی کندھی تے، مینوں لگدا اے ڈر دریا دی کندھی تے۔ اور جتی ہوئی خبرے کیہڑی غلطی تے، جتی ہوئی خبرے کیہڑی غلطی توں بازی گیاں ہر دریا دی کندھی تے۔ جتی ہوئی خبرے کیہڑی غلطی توں بازی گیاں ہر دریا دی کندھی تے، بازی گیاں ہر دریا دی کندھی تے۔ اور تیرے ہتھوں پیون دے میں لالچ وچ۔ اچھا، مینوں ہک دسو، بندہ کھڑا وی دریا تے ہووے تے ڈر ہووے کہ میں تسا مر جاساں، ایندی کوئی وجہ ہے؟ وجہ کی ہے کہ تیرے ہتھوں پیون دے میں لالچ وچ، ہوئے تسا جانا ای مر دریا دی کندھی تے۔ دنیا دی اس بھیڑ توں جان چھڈا کے توں، دنیا دی اس بھیڑ توں جان چھڈا کے توں مینوں ملیا کر دریا دی کندھی۔ دنیا دی اس بھیڑ توں جان چھڈا کے توں مینوں ملیا کر دریا دی کندھی تے۔ اور زردارا، تینوں کیوں نہیں دسدے مندڑے حال غریباں دے؟ زردارا، تینوں کیوں نہیں دسدے مندڑے حال غریباں دے؟ دینہہ تے مہینے نبھدے پئے نیں، اوکھے سال غریباں دے۔ اوئے توں تاں اپنے آپ نوں جگ دا حاتم طائی کہندا سیں، فیر کیوں مر گئے تیرے شہر چ بھکھے بال غریباں دے؟